السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا وقائدنا وإمامنا ومرشدنا وهادينا ومهدينا محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. وقال الله تعالى في مقام آخر رب هب لي من الصالحين. محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبیٰ کہیے، محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبیٰ کہیے. خدا کے بعد بس وہ ہے، پھر اس کے بعد کیا کہیے. اور جب ان کا ذکر ہو تو دنیا سراپا گوش بن جائے، اور جب ان کا نام آئے تو مرحبا صلی علی کہیے. شریعت میں تو ثابت ہے، شریعت میں تو ثابت ہے کہ خاتم الانبیاء کہیے. محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے. ہر قسم کی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑھائی، بادشاہی، شہنشاہی اللہ جل جلال کی شان واسطے ہے. درود و سلام امام المرسلین، امام المجاہدین، طٰہٰ یاسین، خاتم النبیین، امام اعظم، قائد اعظم، امام الانبیاء، ختم الانبیاء، میرے اور تساں دے رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے. دوستو، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، پردے دے اندر بیٹھ کر سماعت فرمان والی محترمات، مکرمات، معظمات، اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں، اولاد اللہ رب العالمین کی بہت بڑی نعمت ہے، اور اولاد ایک بہت بڑا فتنہ بھی ہے. یہ نعمت، رحمت، برکت ہونے کی دلیل بھی قرآن مجید کے اندر، اور ایسے اولاد کے فتنے ہونے کی دلیل بھی قرآن مجید کے اندر ہے. انما اموالکم و اولادکم فتنہ. اولاد نو اچھا بنانے واسطے، وہی اچھی تربیت واسطے، اور نعمت اور رحمت بنانے واسطے والدین کا 100% حق ہوتا ہے. باقی کچھ قدرتی معاملات بھی ہوتے ہیں، ماپے بڑی کوشش کرتے ہیں کہ اولاد ساری نیک بن جائے، نیک نامی کا باعث بنے، اسی جتھے جائیے ساری عزت ہوئے، اولاد دی وجہ تو سانو سکھ ہوئے. کدی کدی کچھ تقدیری معاملات ہوتے ہیں، اللہ رب العالمین وہ اپنی منشا کے مطابق جی چاہتا ہے کسی کو بنا دیتا ہے. اولاد واسطے والدین کوشش کے باوجود بھی اولاد فرما بردار نہیں بنتی، لیکن یہ بہت گھٹ معاملہ ہوتا ہے. حضرات گرامی قدر، ہر بندہ چاہتا ہے
ساری عزت ہوئے قدر ہوئے میں جتھے جاواں مینوں لوگ عزت دے نال ملن میری عزت دے جھنڈے لگے ہون اگر یہ چیز چاہتے ہو پھر اپنی اولاد کی اچھی تربیت کرو تربیت کتنے کرنی ہے میں اس خطبہ جمعہ المبارک کے اندر انشاءاللہ العزیز شاید تو انہوں یہ موضوع خشک جہا لگے لیکن میں انشاءاللہ انتار بنا کے تواڈے سامنے پیش کراں گا والدین دی شان اسی میرے بھائی عبدالسلام کاظم صاحب حافظہ اللہ تعالی میرے کلاس فیضو نے اللہ رب العالمین علم اندر عمل اندر برکت عطا فرمائے عظمت والدین تے انہاں دے کئی ایک میں خطبے جمعے اس مسجد کے اندر ہی ویکھ چکے ہیں سن چکے ہیں جویں اللہ رب العالمین نے توجہ میرے وال کرے جویں اللہ رب العالمین نے والدین تے ماں باپ دے حق اور حقوق رکھے نے نا اولاد دے ذمہ جویں اولاد نو آکھیا کہ تسی اپنے والدین دی عزت کرنی ہے قدر کرنی ہے انہاں دے حق اولاد حق پورے ادا کرے بالکل اسی طرح اسلام نے شریعت نے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اسی طرح والدین دے ذمہ حقوق رکھے نے اولاد جس طرح والدین دی شان حق حقوق ہے اسی طرح اولاد دے بھی حق اور حقوق نے جڑے والدین کو پورے کرنے چاہیے اور وہ پورا نہیں کرے گا بابا یا بی بی پورے نہیں کرے گی تو گناہگار ہوئے گی آج انشاءاللہ میں 5 اصول انشاءاللہ اس کو جمعہ کے اندر بیان کراں گا دعا کروں اللہ رب العالمین میں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے تربیت اچھی ہوئی تمہیدی باتاں چند سن لو پھر انشاءاللہ ایک ماں نے اپنے بیٹے کو پتہ چل جاتا ہے اولاد تو ماپیاں دا پتہ چل جاتا ہے سیانے بندے جڑے نے نا او اولاد نو ویکھ کے تے ماپیاں دا حساب لا لیندے نے کہ اے اولاد اتنا دیئے یہ ماں باپ کتا دے ہونے ماں نے اپنے بیٹے نو بڑا اچھی طرح نمایا دوایا کپڑے پائے بیٹا باہر جان لگا ماں نے آخیا بیٹا کتنے چلنا ماں جی میں باہر کھیلن چلنا میرے بیٹا کھیلن چلا جا لیکن اپنے کپڑے گندے نہیں کرنے اے ہن ماں تربیت کر رہی اپنے کپڑے گندے نہیں کرنے کسی نو گال مندا نہیں کرنا کسی دے نال بازار دے اندر لڑنا نہیں تے جے پتر کوئی بابا کوئی بزرگ بندہ لنگ جائے تے اونوں میرا بیٹا جا کے سلام کرنا اے بیٹا باہر گیا سارے کھیڈ دے پئے نے مٹی دے نال نبڑ دے چپ کر کے صاف ستھرا سیٹ تے ہو کے بیٹھا کولوں دی بابا نے گیا کسی دے نال کوئی گال مندا نہیں بھج کے گیا بزرگو السلام علیکم تے بابا نالے سلام لیندا ہے ہاتھ ملاندا نالے دا متھا چومدا ہے تے سر تے پیار دے کے پتہ کی کہندا ہے کہ کسی چنگی ماں دا پتر ہے بڑے ایمان نال دسو کہ باپے نے وہ چنگی ماں ویکھی ہے بولدے نہیں گا بابے نو کنے دسیا کہ اینو جمن والی اینو پیدا کرن والی ماں جڑی ہے وہ چنگی ہے اس بچے دی تربیت نے دس دیتا کہ جنہیں میں پیدا کیتا ہے انہیں صرف میں پیدا ہی نہیں کیتا بلکہ میری اچھی تربیت بھی کیتی میں انہیں سنسکار بھی دسے یہ دے مد مقابل ایک بچہ ایسا ہے تے ماں نو پتہ ہے کہ بس پیدا کر چھڈی نے بس نکی جی ایک کچھی پوائی تے بازار کے اندر وہ کسی کو گال کٹدا ہے کسی دے کولوں گال سندا ہے کسی کو بڑا ماردا ہے تے جے کولوں دی بزرگ لنگ جاوے تے جدوں ویکھدا نہ گیا پیچھے مٹی دا بھوک بھر کے پاٹ دے سر تے پا دے وہ بابا نالے دی کوئی گال کٹدا نالے کہندا جا کھچ دی کھچ ہن ایمان نال دسو بابے نے وہ کھچ ویکھی نہیں اس بچے دی تربیت نے دس دیتا کہ مینوں پیدا کرنے والی نے بس پیدا ہی کیتا ہے میری تربیت کی تھی نہیں حضرات گرامی قدر سیانے بندے اولاد نو ویکھ کے تے ماں باپ دا حساب ہوتی لگا دے تربیت دے کچھ اصول نے تسی جننے آ کے ماشاءاللہ بیٹھے ہو تقریباً حال پور ہو گیا اینے ہی بندے اگر اے شروع تو لے کے 5 اصول میرے توجہ دے نال سن لو گے نا انشاءاللہ تے مینوں امید ہے کہ ساڈی شکایت نہیں ملے گی کہ میرا بچہ میرا پتر کہنے قابل نہیں اے 5 اصول نے سب نالوں پہلا اصول اولاد جدوں بھی منگنی ہے کدے کولوں منگنی ہے
پہلا اصول اولاد اللہ کو منگنی ہے، خود آپ منگنی ہے تے نیک منگنی ہے۔ پہلے اصول کے اندر اے تین چیزاں ذہن کے اندر رکھ لو، اولاد جنوں بھی منگنی کہتے کولوں اللہ کو، تے پھر آپ خود منگنی ہے تے نیک منگنی ہے۔ دوسرا اصول بچے دی تربیت ہے، اولاد پیدا ہو جائے اولاد کا عقیقہ کرنا ہے، اپنے بچے کا عقیقہ کرنا ہے، وہ نام اچھا رکھنا ہے۔ تیسرا اصول جب تھوڑا جہا بڑا ہو جائے تے انہوں آداب دسنے نے، آداب کھان پین دے آداب، عبادت دے آداب، بول چال دے آداب۔ چوتھا اصول جدو بچہ تھوڑا جہا جوان ہو جائے، بچہ بالغ ہو جائے، بلوغت میں پہنچ جائے، وہ دی ایف اے دی بی اے دی ڈگری کا انتظار نہیں کرنا، بلکہ کی کرنا ہے؟ شادی کر دینا۔ کی کرنا ہے؟ شادی۔ پنجواں اور آخری اصول سن لو، تے جدوں بابا جی اگلی منزل تے جانا ہے نا تے دل کرتا ہے کہ ہن وراثت تقسیم ہوئے۔ یہ مسئلہ سن لو، وراثت مرن تو بعد ہوئی، پہلے ہدیہ ہے۔ تے اے نہیں کہنا کہ کہنے میریاں بہتیاں لتاں گھٹیاں نہیں، اے میرا بڑا بہت چنگا ہے، اینوں دو دکاناں جنا والی محنتدار دے اندر، تے اے میرا ماڑا ماٹھا ہے، اینوں او پرلا قلعہ دے دیو کسے 23 چک دے اندر، کسے 24 چک دے اندر۔ انج نہیں کرنا، اپنی جیوی جانے جدو وراثت ہدیہ تقسیم کرنا تے پھر ایکو جہا کرنا، محبت قلبی معاملات اللہ دے نال۔ اے 5 اصول شریعت نے اولاد دے حق بھی رکھے نے تے اصول بھی دسے۔ انہاں اصولاں دے مطابق اگر تسی اپنی اولاد دی تربیت کرو گے تے میرے کو اتنے سٹام لگوا لو، میں اتنے انشاءاللہ نال بھتیجا چی رہنا، کوئی بھی دور نہیں۔ میں دعوے دے نال یہ بات کرتا کہ تہاڈا بیٹا حافظ قرآن بنے گا انشاءاللہ، اگر انہاں اصولاں دے مطابق تربیت کرو گے۔ تسی چاہتے ہو تہاڈا بیٹا انجینئر بنے تے وہ انجینئر بنے گا انشاءاللہ، چاہتے ہو ساڈا بیٹا ڈاکٹر بنے تے وہ ڈاکٹر بھی بنے گا، اگر انہاں اصولاں دے مطابق تربیت کرو گے۔ تے جے انہاں اصولاں تو ہٹ کے تربیت کیتی پھر وہ ڈاکٹر بنے نہ بنے، وہ پائلٹ بنے نہ بنے، جہاز ضرور بن جائے۔ جہاز دیکھا وہ سوچے والا جہاز۔ اگر انہاں اصولاں تو ہٹ کے تربیت ہوئے گی، دعا گو اللہ رب العالمین حق سچ بیان کرنے کو توفیق عطا فرمائے، اور انہاں اصولاں دے مطابق اپنی اولاداں دی تربیت کرنے دی توفیق عطا فرمائے۔ نوجوان جڑے بھائی بیٹھے نے آدر تگڑے ہو کے بھائی انشاءاللہ تواڈے حقوق دسنے نے تواڈے ماں باپ کو انشاءاللہ، اگر ماں باپ دے حق کو چھوڑتے ہو اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ سب نالوں پہلا اصول یاد ہے، اولاد جدوں بھی منگنی اللہ دے کولوں منگنی تے خود آپ منگنی تے نیک منگنی۔ کیویں منگی پیغمبراں نے؟ آؤ توجہ کرو، میرے اور تساں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن مجید نو نازل فرمایا۔ اللہ پاک نے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام پہلا اصول اولاد کی تربیت کا توجہ کرو، غور کرو۔ پہلا اصول حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اپنے رب نے کولوں، فرمایا ربی ہب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم۔ اللہ جی مینوں بیٹا عطا کر دیو، مالک جی مینوں میرا وارث عطا کر دیو، ربی ہب لی من الصالحین۔ دعا کرنے والا خود پیغمبر دعا اللہ رب العالمین دے کولوں کر رہا ہے کہ ربی ہب لی من الصالحین، نیک اولاد دی دعا کر رہا ہے۔ پہلا اصول پورا ہو گیا، اولاد رب کولوں منگی۔ حضرت ابراہیم علیہ السلام نے کسیاں تے آواسیاں پتہ ہی نہ اولاد کی خواہش بندے نوں کدوں تو شروع ہو جاتی ہے، جدوں شادی ہو جائے نا شادی تو فوراً بعد ایک ہی خواہش ہوتی ہے کہ اللہ رب العالمین مینوں نیک تے موئی نہ اولاد عطا کر دے۔
اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے کولوں کتنا منگیا 5 سال منگیا 10 سال منگیا نہیں 50 سال منگیا نہیں 60 سال منگیا نہیں 70 سال منگیا نہیں 80 سال منگیا نہیں رب دے پیغمبر ابراہیم علیہ السلام نے اللہ دے کولوں منگیا 80 سال منگیا تے اللہ نے 82 یا 85 سال دی عمر دے اندر بیٹا عطا کیتا اللہ جی ہڈیاں جواب دے گئیاں نے اللہ دی عمر بڑی ہو گئی ہے 85 سال دی عمر دے اندر حضرت ابراہیم علیہ السلام اللہ رب العالمین نے بیٹا عطا کیتا بیسیاں دیا باسیاں حضرت ابراہیم نے انج نہیں آکھیا 5 سال رب کولوں منگیا اگلے سال ککڑ شاہ دے کولوں منگیا 10 سال رب کولوں منگیا 20 سال جا کے گنڈے شاہ دے پتہ نہیں لسن شاہ دے کیڑا شاہ دی پھرنے آسی کیڑے پیر دے کولوں منگیا نا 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 حضرت ابراہیم علیہ السلام دا کوئی عقیدہ اولاداں دین والی بھی رب دی ذات ہے اولاداں نو پیدا کرنے والی رب دی ذات ہے منگیا رب کولوں جائے گا رب دے سوا اے گردن کسے دے سامنے جھک نہیں سکتی اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام نے پتر کدے کولوں منگیا کدے کولوں منگیا تے پتر نیک منگیا تے اللہ رب العالمین نے نیک ہی بیٹا عطا کیتا فرمایا فبشرناہ بغلام حلیم ابراہیم اسی تینوں بیٹا عطا کر دیتا تے تیرے بیٹے دے سر دے اوتے نبوت دا تاج بھی رکھ دیتا ہے دیسیاں دے عباسیہ پہلا اصول اولاد دی تربیت دا اللہ اکبر اولاد جدوں بھی منگنی ہے رب دے کولوں منگنی ہے جدوں بھی منگنی ہے آپ خود منگنی ہے تے جدوں بھی منگنی ہے نیک اولاد منگنی ہے آؤ ایک دوسری مثال دیانے اپنی بات موقع ڈوراں میرے اور نساد پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے ایک اور پیغمبر نے جنہاں دا نام حضرت زکریا علیہ السلام ہے حضرت زکریا علیہ السلام نے بھی اللہ رب العالمین نے کولوں اولاد منگی اللہ مینوں وارث عطا کر دے اللہ نے ایک بیٹا عطا کر دے تے جان دے انہاں کیویں دعاواں منگدے رہے اللہ اکبر اللہ قرآن نے نقشہ کھینچیا ہے فرمایا واشتعل الرأس شیبا اللہ نو فرماتے نے اللہ جی اپنی داڑھی دے بال پکڑ کے آکھیا مالکا میرے داڑھی دے بال بھی سفید ہو گئے نے اللہ میری ہڈیاں کمزور ہو گئی نے تے میرے اعصاب بھی کمزور ہو گئے نے مالکا ہن تے وارث عطا کر دے اللہ دی ہن تے بیٹا عطا کر دے محدثین فرماتے نے کدی کدی رب نو دعاواں پسند آندیاں نے تے کدی کدی مالک نو اداواں پسند آندیاں نے اداواں پسند آئیاں حضرت ذکر زکریا علیہ السلام نے یہ کر کے اپنے ساتھ بال پکڑے مالکا واشتعل الرأس شیبا اللہ کی سر دے بال بھی سفید تے داڑھی دے بال بھی سفید ہو گئے مالک کی بیٹا عطا کرتے ہو ایک دن سیدہ مریم علیہ الرحمن علیہ السلام انہوں بند کمرے دے اندر چھوڑ کے کھل گئے اے جدو واپس آئے ویکھیا مریم دے کول بے موسم پھل پئے نے مریم اے کتھوں آئے پھل میں تے بھول گیا سا تینوں کنڈا لا گیا سا پھل نہ کوئی آیا نہ کوئی گیا پھل کتھوں آئے تے پھل بھی بے موسم سردیاں دے موسم دے اندر انب لیا کے رکھے ہون بے موسم پھل اللہ اکبر اللہ نے فرماندیاں نے دین والی ذات کہتی ہے اللہ کچھ بولو دین والی ذات کہتی ہے اللہ رب العالمین دی ذات ایتھے کی کا من کو سونا نہیں اللہ اکبر اللہ ماں باپ دی شان سنتے ہو اج اپنی اولاد دی تربیت سن کے لے جاؤ اج اپنی اولاد دے حق تے حقوق سن کے لے جاؤ تے ڈلے نہ پیا جائے اللہ اکبر اللہ فرمایا مینوں اللہ رب العالمین نے بے موسمی پھل عطا کیتے حضرت زکریا علیہ السلام دے نمو ہو گیا مالکا میں تینوں وال پھڑ پھڑ کے تیرے کولوں منگدا رہیا ہاں مالکا بے موسم پھل اگر مریم کھا سکدی ہے تے میں بے موسم بیٹا کھٹا کیوں نہیں سکدا اللہ دے پتر جھگڑا کر لیا مالک دے نال میں لے کے جانا
تے اللہ رب العالمین نو ادا پسند نہیں نہ اپنے پیغمبر زکریا علیہ السلام نے فرمایا جبرائیل دوڑ لگا دے ٹوٹی لگا دے جا کے میرے پیغمبر نو خوشخبری دے دے فنادته الملائکۃ وهو قائم یصلی فی المحراب جبرائیل علیہ السلام دوڑنا تے دوڑ دیا آواز دے دیتی اے پیغمبر زکریا اللہ رب العالمین نے تانوں بیٹا بھی عطا کر دیتا ہے تے بیٹا بھی نے تے تواڈے بیٹے دے سر تے نبوت دا تاج بھی رکھ چھڈیا ہے پیغمبر زکریا اللہ نے بیٹا بھی عطا کر دیتا ہے تے رب نے تواڈے بیٹے دا نام بھی خود رکھیا ہے یحییٰ نام رکھیا اللہ اکبر اللہ دیسیاں تے عباسیاں پتہ چل گیا نا جے دا کھائیے او دے کو نگائیے عقیدہ بنا کے لے جاؤ اولاد رب دیندا ہے رزق رب دیندا ہے اللہ اکبر اللہ اسی ماں دا رزق بھی کھاتی جانے ہاں تے غیر اللہ دے سامنے سر بھی جھکائی جانے ہاں ایک سال منگیا رب کولوں دوجا سال آ گیا تے لوکاں دیاں گلاں سن کے تھک گیا تے چلا گیا فلانے پیر دے کول تے تنی دھاگے کروان لگ پیا اللہ اکبر اللہ نا جدا کھائیوں دے گن گائی دے نہیں اللہ اکبر اللہ دا دتا رزق کھانے والے خیراتاں تے خیرات دا لانے والے شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ او نعمتاں دے ہزاراں تے اللہ سنے تیری آنجیں پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی کرے ہر قسم دی اللہ مہربانی پھر بھی او دے ولو گردانی پھر بھی او دے ولو گردانی اے لڑی تیرے دنداں دی کنے پڑوتی کنے جڑے اکھیاں چ انمول موتی متھا چن ورگا تے تلوار ابرو ہے کس نے سوارے نے رخسار ابرو بنا سکتا کوئی اکھا نک کرنا اے مولا دیاں مہربانیاں چنا بنا سکتا کوئی اکھا نک کرنا اے مولا دیاں مہربانیاں چنا ٹھنڈے دل کر غور تے دس مینوں ٹھنڈے دل کر غور تے دس مینوں اے ہاتھ پیر کس نے عطا کیتے تینوں زبان بولنے نہیں کنے دتی میاں پھیا گلاں کرنا اے ٹکے ٹکے دیاں قدرت والوں ایک اکھ ہو جاوے گاڑی کٹھی ہو کے آ جاوے پیراں دی گاڑی دنیا دے پیراں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردا چیلا پھر زور لگاوے اکیلا اکیلا کبھی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا کوئی نکلی ڈیلا جے بنا بھی لوے گا وہ دے تھانی پھر بھی نظر نہیں پوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا جن نے تینوں سب کچھ مفت وچ عطایا جن نے تینوں سب کچھ مفت وچ عطایا تو احسان او دے دا کی مل پایا تو احسان او دے دا کی مل پایا فرمایا ربی حب لی من الصالحین اللہ جی اولاد دے دیو اولاد بھی نیک دے دیو تے مالک نے اولاد دیتی اولاد بھی نیک دیتی تے پیغمبر زکریا نے منگی بھی خود تے اللہ نے پیغمبر بھی بنا دیتی پہلا سوریا کر کے لے جاؤ اولاد جدوں بھی منگنی ہے کدے کول منگنی ہے اللہ کو تے آپ منگنی ہے خود آپ ایتھے کہ کاری صاحب دعا کرو اللہ پاک مینوں ایک بیٹا دے دے دعا کروانی چاہیے لیکن جیڑی پیاس دے نال جیڑی بھوک دے نال جیڑی روٹی دی قدر بھوکے بندے نوں او رجے بندے نوں ہو سکدی اور رجے بندے نوں ہو سکدی نہیں جیڑی دعا تو آپ جیڑی کھچ دے نال کر لینی ہے او کسے مولوی نے کرنی اور نہیں کرنی یہ تا اے مطلب نہ لیا دے کہ مولویاں کو دعاواں کولا
علماء دے کولوں کروانیاں نہیں چاہیے، علماء دے کولوں دعاواں بھی کروانیاں چاہیے تے علماء دی خدمت بھی کرنی چاہیے۔ پہلا اصول اولاد کی تربیت دا، اولاد جدوں منگنی رب دے کولوں خود آپ منگنی اور نیک اولاد منگنی۔ دوجا تربیت کا اصول میرے اور دوستاں پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اولاد اللہ رب العالمین دی بڑی نعمت ہے۔ اگر اللہ رب العالمین بیٹا عطا کر دے، اولاد رب کو منگی رب نے دیتی ہوئی بیٹا تے یا بیٹی ہے، تے فرمایا جدوں اللہ رب العالمین بیٹا عطا کر دے تے رب نو ناراض کرنا، اونچی بولو، رب نو ناراض کرنا نہیں۔ تے جے بیٹی پیدا ہو جائے تے پھر آپ بھی منہ وٹنا، آپ بھی منہ وٹنا نہیں۔ اللہ اکبر، اللہ اگر اللہ بیٹا دے دے تے رب نو ناراض نہیں کرنا۔ ایتھے ہوتا کی ہے جناب، فون آیا اللہ رب العالمین نے بیٹا عطا کر دیتا ہے، انہیں بیٹے دی خوشی کے اندر جناب دھوم ساس لے، مراسی ساس لے، ادھر خوشی کی خبر بھی نہیں ہے۔ ایڈی چھت دے اوتے بڑا سارا ٹیک تے بیسن رکھ دیتا گیا تے اوتے جناب دانے لگ گئے نے۔ اللہ اکبر، اللہ تے چڑھ گیا اپنے مکان دی چھت دے اوتے تے آسماناں وال منہ کر کے نہ گندا فیر کرنے شروع کر دیتے نے۔ اوتے منہ وال جناب اوتے آسمان دے وال منہ کر کے اپنی بندوق دا فیر کردا ہے۔ کسی تے سینہ دے نمبر دھار دے گھر دے وال نہیں کردا، کسی دے ایف پی دے گھر دے وال نہیں کردا، پتہ ہے نہ کون سا بن چھٹے گا۔ جتنے بیٹا عطا کیتا ہے او دے وال منہ کر کے تے فیر کرنی شروع کر دیتی ہے۔ اللہ اکبر، اللہ ویر جی اگر اللہ بیٹا دے دے تے رب نو ناراض کرنا، رب نو ناراض نہیں کرنا، رب نو ناراض نہیں کرنا۔ اور میں حدیث سنا دینا ایتھے میرے اور دوستاں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت کے قریب یاجوج تے ماجوج جان گے، ساری دنیا نو جناب کر کے ختم کر دیں گے تے جڑے لوگ بچ جان گے، ختم کرن تو بعد آسمان دے وال تیر سٹن گے، آسمان دے والوں جدوں تیر آن گے تے خون دے نال پیچھے ہوئے تیر آن گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ یاجوج ماجوج کہن گے اسی زمین والے بھی ختم کر دیتے نے، نعوذ باللہ آسمان والے بھی ختم کر دیتے نے۔ چنگا تیرے گھر بیٹا پیدا ہویا تو تے یاجوج ماجوج بن گیا، چنگا تینوں اللہ رب العالمین نے بیٹا عطا کیتا ہے تو تے جناب راسی اپنے گھراں دے اندر سد لے۔ اللہ اکبر، اللہ رب بیٹا دے، رب ناراض نہیں کرنا تے ہن اللہ رب العالمین بیٹی عطا کرن تے اپنا بھی منہ نہیں وٹنا۔ ہوندا کی ہے جناب، فون آ گیا، فون ہاں جی اللہ رب العالمین نے تینوں بیٹی عطا کیتا، فون بند، کر جانا بھی بند، بیوی دے نال گل بات کرنی بھی بند۔ تے ادھر ساس محترمہ نے پٹکا بنیا سر دے اوتے تے صفے ماتم وچالیا تے کہندی میں تے روٹیاں اس ٹائم نو جدوں میں تینوں اپنی نوں نوں بنا کے لے کے آئی سی، پہلو تی جمی، دوجی تی جمی، تیجی تی جمی۔ اللہ اکبر، اللہ منہ نہیں وٹنا۔ میں کہنا ماں جی میں بھی تواڈے نال ہی ہاں، اگر تواڈی بہو اج دھی نو جم کے منہوس بنی ہے تے پتہ نہیں تواڈی ماں تانوں جم کے گھر کداں دی منہوس بن گئی ہے۔ اللہ اکبر، اللہ بڑی ہے۔ میں تے اپنے بارے کی خیال ہے، تیریاں تے بھی کوئی دو تین دھیاں ہون گیاں، اپنے بارے تیرا کی خیال ہے؟ اللہ اکبر، اللہ ویر جی اگر اللہ بیٹا دے تے اللہ ناراض نہیں کرنا، تے جے رب بیٹی دے تے پھر آپ بھی ناراض نہیں ہونا۔ بیٹیاں رب دی رحمت یا کردیاں نے۔ اللہ اکبر، دوسرا اصول مکمل ہو گیا۔ تیسرا اصول میرے اور دوستاں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بچہ بچی پیدا ہو جان، انہاں دا نام رکھنا ہے، اچھا انہاں دا نام رکھنا ہے، انہاں دا عقیقہ کرنا ہے۔ چھوٹی سیاں دے عباسیہ نام بڑی اہمیت دا حامل ہے، پوری زندگی نام تو بلایا جانا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سمجھو کہ اسمی میرے نام دے نام رکھو۔ میرا نام کی ہے محمد صلی اللہ علیہ، میرے نام دے نام رکھو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے دو نام بڑے پسند نے، کیڑے کیڑے نے؟ عبداللہ نے عبد الرحمان، اے دو نام بڑے پسند نے۔ اللہ اکبر، اللہ نے بیٹا بیٹی عطا کر دی تھی، 7واں دن آ گیا، بچے دا عقیقہ کرنا، عقیقہ کرنا، نام اچھا نام
رکھنا ہے نبی پاک علیہ السلام دا میٹھا نام میرے پیغمبر دا پیارا نام لے میں تیرا ذوق ادا کر دیاں نال تیری نیند دور ہو جائے گی اللہ اکبر تیرا نام نام نبی پاک علیہ السلام دا جناب محمد صلی اللہ علیہ وسلم جب زبان پر محمد کا نام آ گیا جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا سبحان اللہ میرے پیغمبر کا نام چنگا لگتا ذرا پھر کہ سبحان اللہ جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا ہونٹ کھولے تو رحمت برسنے لگی ہونٹ کھولے تو رحمت برسنے لگی اور جب وہ بولے تو رب کا قرآن آ گیا اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا سمو بھی اسمی میرے نام تے نام رکھیا کرو اپنے بچیاں دا اللہ اکبر بیٹا عطا کیتا اللہ رب العالمین نے نام رکھ عبداللہ عبد الرحمن نام رکھ ابو بکر نام رکھ عثمان نام رکھ علی نام رکھ حذیفہ نام رکھ حسن حسین نام رکھ صحابیاں دے ناماں تے نام رکھ اللہ اسی نام کیویں رکھنے نام رکھیا جی صنم ہیں ماں بلائے تے صنم بہن بلائے صنم ہیں باپ بلائے تے صنم کیڑی لوڑ ہے پھر حسین میں جان دی گھر ہی فلم چلی کھڑی اسی نام ایویں رکھنے نبی پاک علیہ السلام نے فرمایا اچھا نام رکھو با مانا نام رکھو اللہ رب العالمین نے بیٹی عطا کی تے ام سلمہ نام رکھنا ام حبیبہ نام رکھنا بریرہ نام رکھنا نبی پاک علیہ السلام دینا بیٹیاں دے ناماں تے نام رکھ ام کلثوم نام رکھ فاطمہ نام رکھ اپنی بیٹی دا اللہ اکبر اللہ زینب نام رکھ اپنی بیٹی دا ام کلثوم نام رکھ اپنی بیٹی دا رقیہ نام رکھ اپنی بیٹی دا اللہ اکبر اور بھی جڑا با مانا تے جڑا اچھا مانا تے مفہوم بندا ہے وہ اپنے بچے بچی دا نام رکھو اور دوسرا جناب عقیقہ کرنا ہے اپنے بیٹے بیٹی دا بیٹے والوں دو جانا تے بیٹی والوں ایک جان اسی کی کرنے ہیں جناب بیٹا پیدا ہے تے مٹھائیاں تقسیم کرنیاں شروع کر دینے ہیں لڈو تقسیم کرنے شروع کر دینے ہیں کوئی ممانت نہیں کوئی حد نہیں لیکن جے لڈو ہی تقسیم کرنے نے تے عقیقہ نہیں کرنا ویر جی سنت لڈو نہیں سنت عقیقہ ہے سنت پتاسے نہیں سنت عقیقہ ہے پھر اسی عقیقہ نہیں کرتے سنت مٹھائیاں نہیں سنت عقیقہ ہے اللہ اکبر اللہ اپنے بیٹے بیٹی دا عقیقہ کریا کر نبی پاک علیہ السلام نے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولے جو بابا آیا ایک واقعہ تانوں سنانا انشاءاللہ جلدی مختصر جیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولے جو بابا آیا تے آ کے شکایت کی امیر المؤمنین جی میرا بیٹا میری عزت نہیں کرتا میں بڑھا ہو گیا ہوں میرا بیٹا جوان ہے میری قدر نہیں کرتا میرے آنکھیں نہیں لگتا اللہ اکبر توجہ پوری میرے وال رکھے جائے بیٹی اج نوجوان ہے اپنے ماں باپ کی قدر کر لے تے ماں باپ نوں بھی چاہیے کہ اپنی اولاد دے حق تے حقوق ادا کر دیا کرن اللہ اکبر اللہ باپ نے آ کے شکایت کی امیر المؤمنین جی میرا بیٹا میرے حق ادا نہیں کرتا میری عزت نہیں کرتا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نا ایک جناب اپنے ساتھی کو کہیا میرے نوجوان بیٹے کو بلا کے لے آندا جائے نوجوان بیٹا آیا نا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نوجوان اے باپے نو جاننا ہے جی امیر المؤمنین جی میرا باپ لگدا میں دا بیٹا ہاں اللہ اکبر حضرت عمر فرماتے ہیں تیرے باپ نے شکایت کی ہے کہ تو دی عزت نہیں کرتا خدا را توجہ کریا جے شکایت کیتیاں نے کہ تو دی قدر نہیں کرتا او دی گل نہیں مانتا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس نوجوان کو نصیحت کر رہے ہیں تے وصیت کر رہے ہیں اپنے والد دی شان دے متعلق کو سنا رہے ہیں اللہ اکبر اللہ وہ نوجوان کہنے لگا امیر المؤمنین جی مینوں بھی گل کرن دی اجازت ہے لیکن کوئی نہ حضرت عمر فرماتے ہیں کیا گل کیڑی گل کرنا چاہنا ہے کر لا گل دس تو بھی گل دس تینوں پورا حق دیتا جاتا ہے وہ نوجوان کہنے لگا امیر المؤمنین جی میرا باپ کھڑا ہے اینوں پوچھو پوری زندگی نے میرا کوئی حق
کوئی نوجوان میرا بھرا اے نہ سمجھے اگر باپ عزت نہ کرے بیٹے دی تے بیٹے نو نہیں کرنی چاہیے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او پیغمبراں نے تے اپنے مشرک باپاں دیاں عزتاں کر کے وکھائیاں نے. میرا باپ تے مسلمان ہے تے میں تو کہہ کے بولانا اللہ اکبر اللہ. حضرت امیر المومنین کو فرمان لگا میرے باپ کو پوچھو میں نے میرا کوئی حق ادا کیتا کہ کوئی نہ. وہ ساری اولاد دا بھی حق ہے کہ نہیں؟ حضرت عمر فرمان لگے کہ اولاد دے بھی حق پھوٹے ہیں والدین دے ذمہ. کی حق نے جی؟ حق یہ ہے کہ تیرے واسطے تیرا باپ چنگی اپنی تیری ماں تلاش کرتا مومنہ کے نال مسلم عورت کے نال شادی کرتا. یہ تیرا پہلا کسی اے اولاد دا حق جے رشتہ اچھی جگہ دے کرنا مسلمان واحد عورت کے نال رشتہ کرنا یہ اولاد دا حق ہے. اور میں دوسرا میں تیری پیدائش سے تیرا نام اچھا رکھدا تیرا عقیقہ کردا تے تو جوان ہو کے تیری شادی کردا تے وراثت دے اندر تینوں پورا پورا حصہ دیندا. نوجوان کہنے لگا امیر المومنین جی میرا باپ سامنے کھڑا ہے نہ پوچھو نا کہ میرا کوئی حق ادا کیتا ہے کہ کوئی نہ. حضرت عمر فرماتے ہیں دس کی کہنا چاہنا ہے. فرمایا امیر المومنین جی نے کہ جناب مشرکہ عورت دے نال شادی کیتی ہے بے دین عورت دے نال نے شادی کیتی ہے نے میرا پہلا حق ماریا. دوسرا میں پیدا ہویا وا تے میرا اجے تک عقیقہ نہیں کیتا. میرا نام نے گبریلا رکھیا جڑا گوبر دے اندر کیلا ہوندا کالے رنگ دا گبریلا کہے جاندا ہے عربی دے اندر. امیر المومنین جی نے میرا نام گبریلا رکھیا ہے. نے میرا دوسرا حق بھی مار لیا. میں نوجوان ہاں میں بالغ ہاں تے میرا باپ میری شادی نہیں کرتا پیا. اللہ اکبر اللہ. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ہج کر کے باپے وال نظراں پائیاں بابا جی اپن تے اولاد دا حق دیتا کوئی نہیں ہن اپنے حق منگنا گئے ہو لیکن بیٹے دے سامنے باپ دی توہین نہیں کیتی میرے عمر نے. اللہ اکبر اللہ. بیٹے نو سمجھا سمجھو کے گھر گل دیتا تے باپے نو کہن لگے بزرگوں گل سونا جویں والدین دے حق تے حقوق رکھے نے شریعت نے جویں والدین دے حق تے حقوق رکھے نے شریعت نے اسی طرح اولاد دے حق تے حقوق بھی رکھے نے. اللہ اکبر اللہ. ویر جی اپنی اولاد دا حق ادا کرنا ہے. تیسرا اصول تربیت دا او دا نام اچھا رکھنا ہے. پیدا ہوئے تے اللہ اکبر اللہ دا عقیقہ کرنا ہے. چوتھا اصول سناواں میری اور دوسرے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیٹا تھوڑا جا بڑا ہو جائے انہوں تین قسم کے آداب سکھانے نے. انہوں کھانا کھان کے آداب سکھانے نے. انہوں عبادت کے آداب سکھانے نے. انہوں بولن چلن کے آداب سکھلانے نے. اللہ اکبر اللہ. انہوں کھانا کھان کے آداب نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نبی بیٹا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا پہلے کھاون دے اندر جڑا بیٹا سی میرے پیغمبر دے نال کھانا کھا رہا. توجہ میرے وال میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال بیٹھا کھانا کھا رہا ہے تے ساری کریاں دے اندر انج کر کے ہاتھ پہ ماردا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج کر کے گھٹ کو پکڑ لیا. میرے پیغمبر نے ہاتھ پکڑ لیا تے فرمایا کل بسم اللہ. اے بیٹے کھانا کھان تو پہلے اللہ دا نام لینا ہے. وقل بیمینک تے اپنے سامنے اٹھانا ہے تے اپنے سجے ہاتھ دے نال کھانا ہے. اللہ اکبر اللہ. میرے پیغمبر نے کھانا کھان دے آداب دسے. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام جا رہے ہیں بازار کے اندر. آپ دن واسطے حضرت حسن نے بازار کے اندر کھجور پئی ہے. حسن بیٹے نے اٹھا کے اپنے منہ کے اندر داخل کر دی. میرے پیغمبر نے دیکھ لیا تے آقا فرماتے ہیں کافی یا حسن. اے حسن کھجور باہر کر دے. اے حسن کھجور باہر نکال دے. 85 کہندے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے روک دیا کھجور نو نکل گیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی نبوت والی انگلی میرے حسن دے گلے دے اندر ماری تے کھجور باہر کٹ کے رکھ دیتی. فرمایا حسن بیٹا تو بازار کے اندر شہر چکی ہے تینوں نہیں پتا یہ حرام ہے کہ حلال ہے. تینوں نہیں پتا ہو سکتا ہے صدقے دی ہوئے تے صدقہ اللہ رب العالمین نے نال محمد تے حرام کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم. اپنے بیٹے کو کھانا کھان دے دا دس بیٹا سجے ہاتھ دے نال کھانا کھانا ہے تے کھانا کھان تو پہلے بسم اللہ پڑھنا ہے تے اپنے اگوں کھانا کھانا ہے. وائے ناکامی تے بچے رہ گئے. ساڈے بڑیاں نوں بھی کھان دے آداب نہیں آندے.
کتے دیکھ لو نا کلیمے تے کسی نے کرنٹی پائی کسی نے بوس کی پائی ہاتھ دے اندر آئی فون بھریا کسی نے سامسنگ بھریا تے بڑی تہذیب دے نال کوئی پراڈو دے آیا کوئی ٹوڈی دے آیا کوئی کرولا دے آیا تے ویکھن نوں انج لگدا جویں یہ بڑا ہی مہذب معاشرہ ہے بھائی تے تہذیب اودوں تک ہی رہندی ہے کدوں تک جدوں تک ایک آواز نہیں لگدی کیڑی آواز روٹی کھل گئی آواز لاؤ تے ویکھو تے چودھری صاحب دے لٹھے کدھر گئے تے بوسیاں کدھر گئیاں تے کرنیاں کدھر گئیاں تے اے چمچا کھڑکدا ہے جویں اللہ معاف فرمائے میدان کارزہ لگاؤ تے کھا کھا کے چودھری صاحب اتوں دی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حدیث سن لیا جے فرمایا اپنے پیٹ دے 3 حصے کرو کنے حصے بولو کنے حصے 3 حصے کرو ایک حصے دے اندر پانی دوسرا حصہ روٹی کھانے واسطے تے تیجا حصہ ساہ واسطے تے اسی کھانے ہیں جتھے پانی اوتھے بھی روٹی جتھے روٹی اوتھے بھی روٹی تے جتھے ساہ اوتھے بھی روٹی تے جدوں ساہ بند ہو جاندا تے چوری صاحب توڑتے ہوندے نے کپڑے لپڑے تے پیٹ پھلیا تے ڈاکٹر صاحب بھی دوروں ہی ویکھ کے کہہ دندے نے چوری صاحب لگدا جی کسے دا ولیمہ کھا کے آئے ہیں تے جنہ کھا لے تہاڈی طبیعت خراب ہو گئی کھٹا پیا تے اٹھے ہی لمے پے گئے سیدھے نہیں صاحب لگے کھانا کھان کے آداب میرے پیغمبر نے فرمایا 3 حصے کرو پیٹ 3 حصے کرو ایک حصے کے اندر ساتھ دوسرے اندر پانی تیسرے اندر کھانا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آداب سکھلائے ادب سکھلایا کھانے دا پہلا ادب کھانے دا دوسرے آداب سکھلا اپنے بیٹے بیٹی نو عبادت دے آداب سکھلا عبادت دے آداب سکھلا اللہ اکبر اللہ لے کے آیا کر نال مسجد دے اندر اپنے بیٹے نال مسجد دے اندر لے کے آیا کر ایک دے اے بڑا مسئلہ سی بیٹے مسجد دے اندر لے کے آنے کہ ساڈے باپے ٹی گھنٹی دے مار کے دب کر نیانے نو پریشان کر دے بچے نے پیشاب کر دیندا بچہ کلی صاف لپیڑ بھی دیندا تے اسی اونوں مار کے دب کے اودا بڑا پیشاب وچ کر دے فرمایا جدوں تہاڈیاں سبھاں دے پیچھے بچیاں دے شور دی آواز ختم ہو جائے نا تو سمجھو کہ تہاڈا سوال شروع ہو گیا اللہ اکبر اللہ بچے نو عبادت دے آداب سکھلا اپنے نال مسجد دے اندر لے کے آ تیرا بچہ تیرے نال مسجد دے اندر آئے گا جویں رکوع کرے گا تیرا بیٹا رکوع کرے گا جویں تحیات تے بیٹھے گا تیرا بیٹا تحیات تے بیٹھے گا بچپن دے اندر تیرے بیٹے دی اے عبادت بن جائے گی اے عادت بن جائے گی کہ جدوں جوان ہوئے گا او دی عبادت بن جائے گی بھی اپنے بیٹے نو آداب سکھلا عبادت دے اللہ دا لفظ کو وچوں کڈ اللہ دا نام بڑا پیارا تے سوکھا جا چھوٹا جا بچہ اجے بولدا نہیں سب نالوں پہلے اللہ دا نام سکھلا اللہ اکبر اللہ پنجواں تے آخری اصول بیان کرا میری اور تساں دے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم پنجواں تے آخری اصول تے میرا سلام نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پنجواں اصول تربیت دا جدوں بیٹا بیٹی جوان ہو جائے او دی عرفے دی ڈگری دا انتظار نہ کر او دی بی اے دی ڈگری دا انتظار نہ کر او دا اے نہ کہہ کے انجینئر بننے والا ہے بابا میں اللہ دی قسم سی غیراز دے اندر رہ کے میں تینوں گل سمجھانا چاہنا وا کہ تے اے نہ ہوئے او دی ڈگریاں پوریاں ہوندیاں تیری بیٹی تیری چادر نو داغ نہ لگا کے چلی جائے اللہ اکبر اللہ میری ماما تے بہناں وی جمعہ سنائیاں نہیں میں اپنی ماما بہناں کے گزارش کراں گا میری بہناں 2 گھنٹے تیرے نال فون تے گل کرن والا 2 گھنٹے تیرے نال فون تے گل کرن والا تیرا مخلص نہیں ہو سکتا 2 سال دودھ پلانے والی ماں تیرے نال مخلص ہے اللہ اکبر اللہ 5 منٹ فون تے گل کرن والا تیرے نال مخلص نہیں او تیرا باپ تیرے نال مخلص ہے جڑا تو دے اندر بھی جڑا بارش دے اندر بھی تے محافظ بن کے تینوں سکول لے کے جاندا رہیا تینوں مدرسے کو جاندا رہیا او تیرا محافظ ہے اللہ اکبر اللہ او باپ تیرا مخلص ہے جس باپ نے تیری 20 سال تربیت کی ہے اپنے باپ دی 20 سال دی تربیت ہے اس 5 منٹ میں فون دے پیچھے اپنے بیٹا اپنے باپ دی چادر نو داغ نہ لا کے چلے جائیں اللہ اکبر اللہ ویر جی پنجواں تے آخری اصول اولاد دی تربیت دا اولاد جوان ہو جائے بیٹا بیٹی جوان ہو جائے تے اودی شادی کر دیا کرو اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اندر کوئی ممانعت نہیں شادی واسطے جناب شرطاں رکھیاں گئیاں نے لیکن ویر دی دین نو ترجیح دیا کر حسن نو ترجیح نہ دیا کر کیونکہ حسن ایک ٹائم ایسا آئے گا چلا جائے
جتنا ہی حسن جائے گا محبت بھی چلی جائے گی. اللہ اکبر. دولت میں کہ کسی دن پیار نہ کریا کر, دولت میں کہ کسی دن شادی نہ کریا کر. وٹی سمندے عباسیہ سنیا نعمت الگل ایام نداولھا بین الناس. دن پھر کے آندے نہیں, دن پھر رہندے نہیں. ایک ٹائم ایسا آئے گا دولت چلی جائے گی تے نال محبت بھی چلی جائے گی. دین ویکھ کے پیار کر, دین ویکھ کے شادی کر, نہ دین مکے گا نہ محبت مکے گی. نہ دین مکے گا نہ محبت مکے گی. اے 5 اصول نے تربیت دے, اپنی اولاد کی تربیت دے. دعا کرو اللہ رب العالمین انہاں اصولاں دے مطابق سب اپنی اولاد کی تربیت کرن دی توفیق عطا فرمائے. پہلا اصول کی ہے, اولاد جدوں بھی منگنی ہے کدے کولوں منگنی ہے؟ اللہ رب العالمین دے کولوں منگنی ہے. آپ منگنی ہے تے نیک منگنی ہے. دوسرا اصول, اگر اللہ بیٹا دے دے تے رب نوں ناراض کرنا, رب نوں ناراض کرنا نہیں. تے جے بیٹی دے دے تے پھر آپ ہی منہ کٹنا نہیں. تیسرا اصول, بیٹا بیٹی پیدا ہو جائے اودا نام اچھا رکھنا ہے, نام اچھا رکھنا ہے تے اودا عقیقہ کرنا ہے. چوتھا اصول, اپنے بیٹے بیٹی نوں آداب سکھلانے نے, ادب سکھانا ہے. کھانا کھان دے آداب دسو, عبادت دے آداب دسو, بولن چالن دے آداب دسو. ساری قسمیں ساڈے کئی بندے ایسے اپنی اولاد نوں آپ جھوٹاں دی بانڈ ہے ہی نہیں, اپنی اولاد نوں جھوٹ سکھائی جاندے. دروازہ کھڑ کے کون, میں فلاں جی, بیٹا باہر آیا جی, بیٹا اپنے پاپا کو بلا کے لاؤ. بیٹا گیا تے پیو نے آکھیا جا کے آکھی انہوں کہا کہ میرے ابو کہہ رہے کہ ابو گھر نہیں ہے. بیٹا گیا جا کے, میرے پاپا کہہ رہے ہیں انکل کہ میں گھر پہ نہیں ہوں, میرے پاپا کہہ رہے ہیں میں گھر پہ نہیں ہوں. اسی آپ جھوٹ سکھانے اپنی اولاد. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک بی بی آئی, آقا علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھی تے اودا بیٹا گودی تے نکل کے نا پرے چلا گیا. تے اونے اپنے بیٹے نوں بلایا تے کہنے لگی کہ آپ بیٹا تینوں کوئی چیز دواں. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بی بی تیرے کول کوئی چیز ہے بھی ہے کہ ہمیں جھوٹ بولے؟ فرمایا اللہ کے رسول چیز ہے میرے کول, میں دینا چاہنی اپنے بیٹے نوں. آقا فرماتے ہیں بی بی اگر تو کوئی چیز نہ دی تو تو گناہگار ہو جائے. تربیت پہلے آپ سچ اپناؤ, پھر اپنی اولاد نوں آداب سکھلاؤ, بولن چالن دے. پنجواں اور آخری اصول یہ ہے, جدو اولاد جوان ہو جائے, بیٹا بیٹی جوان ہو جائے, کسی چیز کا انتظار نہ کرو. آج جوان ہوئی ہے کل وہ نکاح کر دو, آج بیٹا جوان ہوا کل وہ شادی کر دو. وراثت دے اندر ہی پورا حق دیا کرو. اللہ رب العالمین عمل کی توفیق عطا فرمائے, اور انہاں اصولوں کے مطابق اللہ رب العالمین اپنی اولاد کی تربیت کرنے کی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.